ایک منٹ واسطے تصور کرو، ایک منٹ واسطے مدینے رہنے لوگ اللہ تو ہم ہی لے حج تے جاؤ، عمرے تے جاؤ، عمرہ کرو پھر مدینے جاؤ، اللہ سب لے اتھے آ کے وقت کنیے گلاں کریں نے میں روزے دیاں جالیاں ویکھ کے آیا، میں بڑا خوش قسمت ہاں روزے دیاں میں جالیاں ویکھ کے آیا، میں بڑا خوش قسمت ہاں مدینے دیاں گلیاں ویکھ کے آیا، جنہ تے نبی پاک دے قدم لگ دے ہیں میں اس زمین تے پھر کے آیا۔ کملا آدمی تو روزے دیاں جالیاں ویکھ کے آویں تیرے پیر زمین تے نہیں لگ دے، اس معاویہ تے تنقید کرنا جڑا نبی پاک نال مسافے بھی کردا ہوندا ہے تے معانقے بھی کردا ہوندا، نبی پاک دیاں نشانیاں اپنے نال لے کے گیا، نبی پاک دی حجامت کر رہا تے تو اپنی قسمتاں تے ناز کردا رہنا، اس معاویہ تے تو تنقید کردا رہنا۔ اللہ معاویہ واسطے ایکو فضیلت کافی ہے کہ او میرے نبی دا صحابی، ایمان قبول کر کے ان اکھاں نال اس نے میرے نبی دے چہرے پر انوار نو ویکھیا، یہ تھوڑا شرف ہے یار، ایک منٹ واسطے تصور کرو، تھوڑا شرف ہے، تصور کر سکتے ہو تساں اس دا؟ تساں تا میں تا خواب ہی ترس گئے ہیں، ساڈا تا آرزو ہے تے تمنا بھی خواب ہی زیارت ہو جائے، آپ دی زیارت ہو جائے خواب بھی، تے جس نو خواب زیارت ہو جائے او کدائیں کھلوندا نہیں، اس معاویہ تے تنقید کرنا جس معاویہ نے انہا اکھاں نال جینیاں جاگدیاں میرے محمد دے چہرے نو ویکھیا صلی اللہ، محفل وچ بیٹھے حدیثاں سنیاں، گفتگو سنی، نبی پاک دے خط تحریر کیتے، باہروں آمڑ والے بادشاہاں دے خط پڑھ پڑھ کے نبی پاک نو سنائے،